سوچ کے کاظم کیتیاں کر، سردار آخر سردار۔ آخری دوہڑا کرساں۔ میرے ایک بہت ہی اچھے دوست جناب محترم عزت مآب عرفان صاحب آف پنجاب پولیس، انہاں دی نذر دوہڑا کرساں۔ تے توجہ کریا بھائی صاحب کہ شیراں دے پتر وی شیر ہوندن، کدی گدڑ سدیندے او نہیں۔ بھائی عرفان، شیراں دے پتر وی شیر ہوندن، کدی گدڑ سدیندے او نہیں۔ او لکھ حملے ہوون کتیاں دے، تاں وی قطعاً مریندے او نہیں۔ اور بندے ٹھیک مثالاں دیندے ہن، بندے ٹھیک مثالاں دیندے ہن، جوٹھا کاظم پیندے او نہیں۔ ہر جوں تے او سردار ہوندن، سر سٹ کے جیندے او نہیں۔ مہربانی۔ آخری دوہڑا بھائی۔ جناب محترم رانا صاحب، جناب آف 607 جوئیاں کھچیاں، انہاں دی نذر دوہڑا ہے۔ جناب رانا صاحب، توجہ ہے نا؟ کہ پچھاں کداں تیری ذات توں میں ہٹیا، جیڈی اوکھ جدن بلایا ای۔ پچھاں کداں تیری ذات توں میں ہٹیا، جیڈی اوکھ جدن بلایا ای۔ بن جتیوں بچن دی کیتی اے، مینوں جس جا تے سدوایا ای۔ اور منگ کھاون میری فطرت نہ، شراز وٹو، منگ کھاون میری فطرت نہ، میتھوں غیر دا در پنوایا ای۔ مجبور کاظم دی کنڈ لا کے، چلو سکھ دا ساہ تاں۔ اگر کاظم دے شعر پسند آئن تاں تاڑی مارو نا، پتہ لگے بھئی سن۔ وٹو صاحب، شعر سنو۔ رضوان جنجوعہ صاحب، قلب عباس جوئیہ صاحب، رائے ناصر اقبال پریار صاحب، مہر صاحب، خان عرفان خان بلوچ صاحب، آفیسر پنجاب پولیس اسد اللہ خان صاحب، آفیسر پنجاب پولیس، میرا تعلق وی پنجاب پولیس نال ہے۔ میرے وڈے بھائی رستم جایا صاحب، کہ ہووے مخلص سجن تاں آخری ساہ تائیں اونوں آپ پنجال کے رکھیے۔ ہووے مخلص سجن تاں آخری ساہ تائیں اونوں آپ پنجال کے رکھیے۔ وس لگدیاں ہتھ دے چھالے وانگوں ساری عمر سنبھال کے رکھیے۔ اور اسد اللہ بھائی، کھوٹا سجن شراز ای سپ ورگا، نہ رت تے پال کے رکھیے۔ ہو کنڈ کتا وی پڑ وچ لگن نہیں دیندا، جے نسلی بھال کے رکھیے۔ مہربانی، سلامت رہو، بہت مہربانی۔ جناب احسان کھوکھر صاحب، ساڈے اج دے میزبان، ساڈے اس محفل لاون والے خان صاحب، کہ بندے کیوں بھل ویندے نیں پچھلیاں نوں نویں سجن بناون لگیاں۔ قلب عباس جوئیہ صاحب، وٹو صاحب، کہ بندے کیوں بھل ویندے نیں پچھلیاں نوں نویں سجن بناون لگیاں۔ کیویں دل ہرجائی تے پتھر چا رکھدے نیں اوہدے قسماں چاون لگیاں۔ پر وڈے ٹھیک شراز مثالاں دیندے نیں کہیں نوں سمجھاون لگیاں۔ مجھی بڈن تے مہنا آندا ہے ڈوگھے پانیاں نہاون لگیاں۔ سلامت رہو، بہت سلامت رہو، بہت سلامت رہو، سلامت رہو۔ مہربانی سائیں، بہت مہربانی۔ دوستو، بلا تمہید جس ہستی نوں دعوت سخن دیون والا میرا وڈا بھرا، جھونپڑیاں توں لے کے محلاں تک سنے جاون والی ہستی، سائیں سارا پندھ کر کے آئے نیں اس اپنی راوی تے، میں وی راوی دا، تے ایہہ میرا تے آپ دا مان رکھنا ہے، داد دیونی ہے۔ تساں دوستاں دیاں تاڑیاں دی گونج چ میرا لوڈا جیہا بھرا، میں انج ہی آکھساں بھئی فخر ایشیا، جناب رستم جایا صاحب، تہاڈیاں تاڑیاں دی گونج چ جناب رستم جایا صاحب۔